جنانده مگر جهان بلائی بطلے دلا او دلدار کھیدے نی او کھیدے نی گانے زندگی دے او گر دے ہار کھیدے نی او جڑے بخت سجن منایا نی ہری سیت اچ یار کھیدے نی جنہاں نو ویکھ کے اکل ٹھردا ہایا جو من ٹھار بلا تمید بہت ہی اچھا شاعر کسی طرف دا محتاج نہیں سڈا مہمان شیر ادب دا ابھردا سورج ملک لیا کتلی صاحب تھوڑی تھوڑی میں گروج ملک لیا کتلی صاحب بہت ہی سوچاں دا اعلی سوچاں دا مالک شاعر نو دعوت سخن دے رہا میں بے میرے بٹو برادرز بھائی ارشاد اور تمامی آباب بھائی میرے ساٹ گھتیاں تیرے بھرم جے بچ دین میں نے ساٹ کے بھرم بچال میرے ساٹ گھتیاں تیرے بھرم جے بچ دین ہاں میں نے ساٹ کے بھرم بچال میرے رائچ بولیا نفرت دا خو کھٹ کے بھرم بچال اور کنڈ مگرو کنڈ مگرو کر چا کل نو تو ڈٹ کے بھرم بچا لے اکا ڈر نو چن بزنامیا تو پیچھا ہٹ سوچ منکران دی جلی کچھ کر بھی نہیں سکدا وسیع کے محمد دا علی کچھ کر بھی نہیں سکدا اک جھمکن تو پاؤندا کل تختے بلکیس لے آندا اجن گستاخا دین ولی کچھ کر بھی نہیں سکدا جی محبت جناب جی انہیں انشاءاللہ مشاعرے نو بتانا نے تھوڑیاں دادا سٹیج تو جانیا چاہی دیاں کہ ہے گھٹیا سوچ منکراں دی جلی کچھ کر بھی نہیں سکدا وسیع کے محمد دا علی کچھ کر بھی نہیں سکدا اور سنیا شیر سنیا ہے کہ اکھ جھمکن تو پاؤندا کل اکھ جھمکن تو پاؤندا کل تخت بلکیس لاندا ادن گستاخا دین ولی کچھ کر اجن گستاخا دین ولی کچھ کر بھی نہیں سکدا اور نبی نو تو مننے علی نو نہ مننے نبی نو تو مننے علی نو نہ مننے تیرے اس منن دا فائدہ بھی کوئی نہیں علی دے وسیلے سوا معافی منگے تیرے ہتھا بننا دا اور جنان دے لی اکل نما خانے بڑیا اولان دے لی دلچ قدورت رکھتا سجدے کرے تے قدورت نہ چھڑے تیرے متھے بلن تیرے متھے بلن دا فائدہ بھی کوئی نہیں اور شبے ہجرت نبی دے بستر تے سون والی علی دی ذات شبِ ہجرت نبی دے بستر تے سون والی علی دی ذات اور بت پرستا نو حق پرستی تے لاون والی علی دی ذات مثال دینے دی لوڑ کائی نہیں ہے آپ اپنی مثال حیدر دو ٹکڑے مرحب دے کر کے اکل بکھان والی علی دی پنج نعرے پنج نعرے سوا ایک نعرے یا علی جی میں جناب علی ایک شیر تو ایک دوڑا دھاڑی نظر اس تو بعد اگلے شاعر نے دعوت سخن دینا بے سانگا حضور سانگا جیویں سانگ دے لال بدھایا سنگا جنہیں جنہیں سنگ دے لار بتھایا انجے انجے ودھ دی میں گئی اس
بھائی جان اس موڑ بھی پیار تے شک کیتا جدا قسم بھی اکل چین گئی ست نسلان دیا یاد رکھے سن گوٹی جدا ملانگ دی ست نسلان دیا یاد رکھے سن گوٹی جدا ملانگ دی بھائی گئی اور آگینج بڑے ہونے شاہ جی آگینج بڑے ہونے نفرات دی جناب محبتان جناب شرازی صاحب محبتان شرازی صاحب پیار جناب دا بھئی شاہ جی بھارا کوڑ دا جیڑا ہی بھار ہوئے بھارا کوڑ دا جیڑا ہی بھار ہوئے نیمہ سچ دا پلہ ہوندہ ہے باطل دے نال کروڑ دا لشکر سچ پیڑ ویچ کلہ ہوندہ ہے اور جیڑا آکل جیڑا آکل نا انصاف کرے او منصف دلہ ہوندہ ہے جن دے نال جہان تے کوئی نہ ہوئے ان دے نال تالا میں اگلے شاعر نوں دعوت سخن دینا جناب وریام علی وریام صاحب تاڑیاں دی گونج وچ جناب وریام علی وریام صاحب جی ٹھیک اعوذ باللہ من الشیطان